سید زنگم بادشاہ جو بہترین انداز میں محمد و آل محمد کا ذکر کر رہے تھے. ابھی آپ کے سامنے ذاکر اہل بیت, ذاکر مسافر شام, جناب ذاکر یاسر عباس صاحب گجرات بہترین انداز میں محمد و آل محمد کا ذکر کریں گے. التماس دعا برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل الساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا معینا حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. یا کشف الکرب عن وجه الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق احیک الحسین علیہ السلام. و یا بالفضل العباس ادرکنی فی سبیل اللہ. دعا منگدا بانیان مجلس سادا تو دام دی پر حلو صف ماتم بچھائی خرچ اخراجات لنگر نیاز پاک آل محمد اپنی پاک بارگج قبول تو مدور فرماویں. تورا تمام احباب دا ٹورایا آل محمد پاک اپنی پاک بارگز قبول تو مدور فرما دے. جڑے بے رزق ہیں مولا رزق وسیع عطا فرما دے. جڑے پریشان حال نے مولا پریشانیاں دور فرما دے. جڑے مقروض ہیں مولا قرض ادا غائب سے فرما دے. بارہویں آقا حجت دوراں ولی الاسر بقیت اللہ وارثون حسین بارہویں بادشاہ دا ظہور جلد فرما دے. اسا تمام عزاداراں نوں انہاں دی زیارت دے قابل بناویں. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. آمین آمین یا رب العالمین برحمتک یا ارحم الراحمین. رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. صلوات بواز بلند پڑھو. یہ دعا ہے ایک مومن نزدار کسی مشکل چن صدقہ مشکل کشا مولا امیر علیہ السلام دا مولا انہ دی مشکل حل فرمائے. اور کریم اللہ تین صدقہ پاک جناب مسافر شام دا سرکار مظلوم کربلا دا اس مومن دی مولا مشکل آسان فرمائے. اللہم صلی علی محمد و آل محمد. تو اللہ تو میرا چھے مہمان فرمائیں دے جڑا بندہ سال محمد تے جڑا مومن سال محمد تے حلوس نیتن اللہ درود بھیجی ہوں تے قبر دادا اپنی دا بلند آواز میں سارے حضرات صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل. نعرہ تکبیر. تھوڑ جے جا کے سنی ابتدائے مجلس ہے جمی حلا کے عالم دنا بلند ہے بلند آواز چاہو. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ حیدری. سارے بولو حیدری. پاک محمد و آل محمد تمام دشمنان تلانت. صلوات سارے حضرات واجب سمجھ کے پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. اجازت ہے جی بابا جی نوکری پاک شروع کر دیں. گنچی میرے اسحار کے گل چنتے ہیں کیونکہ ابتدائے مجلس ہے. بابا جی بڑی خوبصورت مولا دی ڈیوٹی پڑھی ہے تے تھوڑا جا ماحول تساں بناونا ہے. یہ مقدمین بابا جی پرانے ذاکر ربائی پڑھتے ہوں دے ہن. اے مجمع تے ماحول ہوئے کہ گنچی میرے اسحار کے گل چنتے ہیں اور سن سن کے مضامین وہ سر دھنتے ہیں. وہ فرمیندے ہن مجمع کی ہو قلت تو گھبراؤ نہ ذاکر کیوں فرماتے ہیں شبیر کے ہم سنتے ہیں. تو لہذا اپنے آپ نے تھوڑا محسوس نہیں کرنا. میں انشاءاللہ ڈیوٹی پوری خلوص نیت نال دینی چاہنا کیونکہ کریم اللہ جیڑی زبان دیتی ہے اس واسطے نہیں دیتی جو اس زبان نال بندہ میٹھا پھکا پیا چکھے یا لنگر پیا کرے. کریم اللہ زبان اس واسطے دیتی ہے جو اس زبان نال بندہ ذکر آل محمد وچ بولے. تے جیڑی زبان بابا جی آل محمد دے پاک ذکر چ بول دیے چیلنج نال آکھ رہے ہیں اس زبان تے کدی بھی فالج نہیں ہوندا. فا
فرمان ہے بھائی ناصر جی اس عظیم نبی دا جس نبی اپنی 63 سالہ زندگی وچ اللہ دی مرضی دے بغیر اپنی پاک زبان نو حرکت نہیں دیتی. وہ عظیم تے پاک نبی فرمارن کیڑی گل؟ او فرمارن جو میرے بھرا علی دی محبت گناواں نو کھا جاندی ہے. بولے میرے نال گناہ مکا دیندی ہے، گناہ ختم کر دیندی ہے. اس علاقے والے رسول سکلین دی پاک زبان چوں اے پاک فرمان جاری ہویا. ایک بندہ رسول سکلین دی خدمت چایا، مولا تارے بیرا علی دی محبت اے دل چ رکھن نال چھوٹے بڑے سارے گناہ ختم ہو جاندے ن یا کچھ باقی با جان. ہن توجہ کرے، ہن کائنات دے رسول جملہ مکمل کیتا ہے، الحب علین یا کل ذنوب کما تا تنار نہتا. وجہ رسول فرمارن میرے بھرا علی دی محبت گناواں نو انج کھا جان دی جو خشک لکڑی نو آگ کھا جان دی. فرمیندن جڑا بندہ حلوس نال، عقیدت نال، محبت نال اساں پنجاں باہراں تے چودہ دی ویلانو اپنے دل چ جگہ چاہ دے وے، مولا فرمیندن اس بندے دے گناہ انج ختم ہو جان دے جویں پہلے دن دا بچہ شک میں مادر چوبے گناہ پیدا ہوندا ہے. کسے بندے معصوم تے سوال کیتا جو مولا سب تو وڈی نیکی کیڑی ہے تے سب تو وڈا گناہ کیڑا ہے؟ سب تو وڈی مولا نیکی کیڑی ہے تے سب تو وڈا گناہ کیڑا ہے؟ معصوم مسکرا کے فرمیندے نے سب تو وڈی نیکی ہے اساں آل محمد نال محبت رکھنا، سب تو وڈا گناہ ہے اساں آل محمد نال بغض رکھنا. اے دری مدینہ محمد مسجد نبوی درمیان شمع رسالت چوگردوں پروانے سامنے بیٹھے وسیع رسول، ایک بندے کائنات دے رسول تے سوال کیتا جو یا رسول اللہ اسا جتنے بندے تواڈی نگاہ رسالت دے سامنے بیٹھے ہویاں ساڈے ساریاں چوں کیڑا بندہ اللہ دے نزدیک زیادہ عظمت دا مالک ہے؟ اس علاقے والوں کائنات دے عظیم تے پاک رسول بجائے اس بندے نوں جواب دیون دے رسول کریم جناب سلمان علیہ پاسے ویکھیا تے فرمیندن سلمان جی میرا بادشاہ، فرمیندن دروازے مسجد تو باہر جا، آسمان تے نگاہ کریں، دھیان کریں، تین جیڑی شے نظر آوے اس نوں آکھیں چشم زدن تو پہلے زمین تیا کیوں جو تین وجہ تحریک کائنات نبی بلایا ہے. جناب سلمان دروازے مسجد تو باہر ہے، تسا میرے پاس ویکھنے آسمان تے نگاہ کیتی نے، آسمان تو ویکھیا نے، ایک ابر دے بدل دے ٹکڑے تے نگاہ پئی. جناب سلمان حقل ماری، او ابر دا ٹکڑا جلدی کر، چشم زدن تو پہلے زمین تیا کیوں جو تین حسنائن دا پاک نانا بلا رہی ہے. جناب سلمان حقل ماری، ابر دا ٹکڑا زمین تیا گیا. کائنات دے پاک رسول فرمایا تسا سارے بندے اس ابر دے ٹکڑے تے بہ جاؤ، اے ایتھو پرواز کر سی، پرواز کر دے کر دے کر دے کر دے اے تن اصحاب کاف دی غار دے دروازے تے لے وے سی. فرمیندن ہر بندہ غار دے بوہے تے دروازے تے کھلو کے سلام کر سی، جدے سلام دا جواب اہل غار پہلے دیون اوئی بندہ اللہ دے نزدیک زیادہ عظمت دا مالک ہے. سارے بندے بہ گئے، کائنات دے پاک رسول ہتھ نال اشارہ کیتا، ابر دا ٹکڑا یعنی بدل دا ٹکڑا زمین تو بلند ہویا، پھر ہور بلند ہویا، پھر بستیاں تو بلند، پھر مکانہ تو بلند، پھر ہور بلند. جڑے ویلے توجہ، جڑے ویلے کافی بلندی ودیے نا تے ایک بندے زمین دی پستی تے آسمان دی بلندی ویکھیے، قدمیں نے امامت دے ہاتھ لا کے مولا علی بادشاہ دے قدماں دے ہاتھ لا کے آدھے یا علی
جوڑی جیوی اے دوجے بھاوے منن تے بھاوے نہ منن انہاں دی اپنی مرضی میں من گیا جو تسائیں اللہ دے نزدیک زیادہ عظمت مالک ہو اے فرمیند نہیں اجا ہور پرواز ہون دیو اس علاقے والے ہور بلند ہویا ایک خوفناک جی آواز باجی پیدا ہوئی سارے بندے ڈر گئے یا علی بادشاہ اے خوفناک آواز کہن دیئے فرمیندن او خوفناک آواز نال ان سارے بندیاں نو ڈراون والا دس توں کون اے ہول جی آواز آئیے قبلہ میں ملک الموت ہاں بندے سارے ڈر گئے تے ویکھیا دن یا علی جوڑی جی وی اے ملک الموت آ گئے اے ساڈے جو کسے دی واری تاں نہیں آ گئی ساڈے جو کسے نو لون تاں نہیں آ گیا کائنات دے امام فرمائے اے بھی گل دے کول پوچھ دیاں ہن گل دا لطف لوے سرکار امیر ممکنات فرمایا ملک الموت آون دا مقصد بیان کر توجہ بھائی جان ملک الموت وے کہ باوجی یاد ہے مولا میں یمن دے فلاں شہر وچ شہر دے فلاں محلے وچ محلے دے فلاں گھر وچ گھر دے فلاں بستر تے فلاں ابن فلاں قریب المرگ مولا میں تواڈے کول اجازت لوان آیا اجازت تے میں اس بندے دی روح قبض کر لواں فرمیندن نہیں اجائے دی روح قبض نہیں کرنی ملک الموت ادا کیوں مولا اد مولا اس بندے دی زندگی لوہے محفوظ تو مک گئی ہے امام فرمیندن جا ویکھ میں علی اپنے اختیارات نال اس بندے دی زندگی 20 سال ودا چھوڑی ہے ملک الموت ادا مولا زندگی مک گئی ہے امام فرمیندن اچھا تو میں نے دس جو جڑے کریم اللہ توان ملائکہ نو اختیار دتے ہو ان تسا میرے پاس ویکھنا جی جڑے توان ملائکہ نو کریم اللہ اختیار دتے ہو ان انہاں دے وچ میں علی دے نال کوئی بیس دا اختیار موجود ہے آدھا نہیں مولا امام فرمیندن جا پھر ویکھ میں علی اپنے اختیارات نال اس بندے دی زندگی 20 سال ودا چھوڑیے اس علاقے لیو ملک الموت باو جی ویکھے کیا مذکورہ بندے دی زندگی 20 سال ودی ہوئی ہے حیران ہو کیا دا مولا ہونے تا میں ویکھے جو اس بندے دی زندگی مک گئی ہے مولا ہون ود گئی ہے مولا وجہ کیا ہے مولا مسکراہ کے فرمیندن ملک الموت یاد رکھ جس نو لوہے محفوظہ دیو نا او میں علی تے میں علی دے یاراں پتراں دی سوچ دا نام ہے ساڈا جا دل چاہے جو دل چاہے اساں لو تے لکھا بھی سکدے ہاں لو تو مٹا بھی سکدے ہاں بہت مہربانی قبلہ صاحب آ گئے اتنا حکم ہے پیرن طرفوں ایک جملہ میں مصائب دا سناواں تہاڈے تے میرے چلو میں جملہ آکھ دیواں پیو موجز نمائیں اولاد رول گئی ہے پڑھو تاریخاں ان کسے نبی دے پتر نہیں ورلے جویں علی دیاں دہیاں رولیاں نوں اس موجود نمان دی اولاد بابا جی پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کوئی نہیں جملہ مصائب دا میں حسین نے اس وکیل دا پڑھنا چاہنا جن دی لاش دا سراغ نہیں ملیا سرکار مسلم بڑی سونی جنگ پہ کر دن تے کہیں کہیں لے آسمان تو وے کے وین کر کے رو کے آدن کریم اللہ توں جو بے نیاز ہیں کانڈ پچھوں غازی ہویا میں لڑن دے مولا پا دے ماں مرحبا مرحبا سید میں معافی دے ویس جملے دی کوفے دی ایک کمینی عورت اس وزنی پتھر چایا تے جناب مسلم دے منہ تے ماریا مسلم دے دوویں ہوٹ کٹے گئے عقل مار کے آدن عباس کوئی داوا میں اکلا پیا مری جناب مسلم لڑدے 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 اس گھڑے وچ آ ڈٹھے پتھراں دی بارش ہوئی ہے کوئی پتھر مریندا ہے کوئی چابک مریندا ہے کوئی آگ سٹیندا ہے
کڑیاں پائیاں دربار لائن حالت کیڑی ہے جناب مسلم دی ابرو زخمی ہوٹ کٹے ہوئے سارے جسم چ خون پیا وہندا ہے عقل مار گیا دنا ہے کوئی جڑا مینوں پانی پلاوے مینوں تس کھا گئی ہے سداد غیر سداد مسلمی لفظا کہن دی پائی پانی والا جام چائے جناب مسلم دے قریب آئے اس پانی والا جام منہ دے نیڑے کیتا ہے جناب مسلم خون دی الٹی کیتی ہے پانی دا رنگ سرخ ہے عقل مار کے آدن میرا لو پڑھتا رانا ہوش قسمت جناب مسلم جائے پانی منگے مل جاگیا جنا ماتم کرنا ہے تھا او میں درین قربان کراؤں سرکار مظلوم کربلا تو کہیں ولے ہنجر دے تھلے سجے گردن بھویں دائی کہیں ولے کھپے گردن بھویں دائی کہیں گے ولے فراؤں دل پاس موں گار گیا رو رو گیا دائی کوئی داو مائے تصابی امرینا آواز آندی ہے مینو تس کھا مرحبا مرحبا ابن زیاد آدھے میرا سلام کر میں وقت دا امیر فرمیندن کمینا توں بے غیرت میرے امیر دا نا حسین بھائی جام جناب مسلم میں لفظ اکن صدا آد غیر صدا آد موجی تر پار دے کونے جو بین بلان دے صحابہ آج تیرا بھلاوے برے دربار میرے غریب پتر نمیر اکھنا لار بی بی آدھے جا وعدہ بھی کرے نیا قیامت ہیں لوگ اکسین مسلم امیر حسین غریب ابن زیاد آدھے میرا سلام کر میں وقت دا امیر فرمیندن کمینا توں بے غیرت میرے امیر دا نا حسین کوئی ایڈا اوزائے جلاد نو اشارہ کر دیا دے مارا دچھت لے جاؤ قتل جا کرو جنا ماتو کرنا ہے تا جوانو جلاؤ جناب مسلم کو نال لاؤ گیا مارا دچھت دیا گیا کمینا دے جلدی کر گردن چکا جناب مسلم نے گردن چکی ہوئی ایک ججے باس جلاؤ دے بیا کبے باس جلاؤ دے ایک جلاؤ دے ہاتھ جناب مسلم نے آگر وائنی دو اے مدد دو جے باز مندلے زبالا دے سرکار مدلوں میں کربلا منظر پہ ویدے نہ لکھیں برنا میں نہ اکھی نہیں کوئی سامن دے بدلائیں جنا مادم کرنا ہے تا جویں جو جناب عباد نگاہ پہیے قدمان دے اتلا گیا دے مولا نوکر مارون جی دس نوکر دے جین دے کائیں روائے آواز آنی اباؤ جڑے مندر میں پیا وید اگر تو ہی ویکھیں تو مار ویسے قدمہ دیا تلاو گیا دے مولا ماں دی چادر دعواؤ سہی منو منظر بکھا او صداد غیر صداد حسین گلان دراؤ کی دین جناب اباؤ سے ویکھے کیا یا مارا دی چھاتے مسلم دی گردن جھکی ہیں یہ گردن دے دلوار جلاؤ دے حد جناب مسلم دی یا ظلمائن جویں جو نگاہ پہ یہ دلوار اور پہ نیام کر کے کوفی آلے پاس بے تہاش فاج بھی آئے جی میں جو زہین دن گاؤں پہ آواز آنی اب آو سکینہ دواؤ سائے واپس والا تے میں نوے دیزا جو گیا دیزے اچھرنے جناب عباس ارو رو کے وین کر کے آدن مولا کیا دسا پیا ڈھل دائے بخت اور کئی یاد آج سمجھ اب شکوں آگئی ویچ دشمنہ دے او چوب مسلم دیوا او میرے دل دے ہنجر چلا گئی میرا ناز کرشتہ آئے وہ نال مسلم دے یا غیرت جگہ رکھوں کھا گئی میری امڑی سنگے بس اتا ہے کوین
او صداوت غیر صداوت عباس فرمیندن مولا لڑدا نہیں ایک دبا من گوے بجا میں جاؤ کہ براد زر جولی جلے نا جنا ماتم کرنا دا او صداوت غیر صداوت حسین ولنگلان دراز کی دیائن اوے کے گیا ایک برکا بوج مزدور جن متھن الموت بڑی حد باز درگی گھڑی رو رو گیا دیے کوئی ایک جم قرر کروان جلاؤد ماریے تلوار سر جناب مسلم دائیں دانج رائے گی اللہ سووے جن بازار جا ڈٹھی ہے باو جی کوئی پردیسی کدائیں مار منجے توڑے جے لئے گناہگار ہوئے لوگ اسنو سل دین دین اسنو کفن دین دین او صداد غیر صداد جڑا گووے جن مار گیا مزدین علی دی دیدہ سرداج بجائے گسل دے کفن دے مردے مسلمان رسیاں لائن انہ لائج دے پیرانج رسیاں بوائین کہیں ملے کہیں گلی گے کوئی پتر مریندہ ہے کوئی چابک مریندہ ہے کوئی آگ زریندہ ہے مسلم دے یتیم نال دوڑ دے مہنین لکن لکی آدمان کے رو رو کے آدن نا مرو اے بے وارس آواز آدھے نا مرو اندے چھڑا میں ڈالا کوئی نہیں ماشاءاللہ یہ تھے جناب ذکر اہل بیت یاسر عباس